الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا تک دل دیاں نظراں نال کدی سرکار تو ود کے کونے آواز تیز کر دے تھوڑی جی اٹھے چڑھنا تک دل دیاں نظراں نال کدی سرکار تو ود کے کونے ہنجو آپ گواہن اے بلال دلدار تو ود کے کونے تے جندی زلف سیاہی واللیل میاں اس شاہکار تو ود کے کونے رب سونے دی سو کائنات اندر سرکار تو ود کے کونے مختصر حمد و صلاۃ بعد تحصیل کو رادہ کشن دے غیور باشعور دوستو بھائیو بزرگو قابل قدر نوجوان ساتھیو ربیع الاول دا مہینہ جاری و ساری ہے اور اللہ دا کر جامع مسجد قدس اہل حدیث دیکھ کے انتہائی دلی خوشی اور مسرت ہوئی ہے دعا کرے ہو پہ آمین کوے ہو کہ اللہ کریم اپنے اس گھر نو تا قیامت آباد و شاد فرمائے اس مرکز دی جتنی انتظامی احباب جو کہ دن رات محنت کر کے اللہ دے کر دیا بیاری لی خدمت لی حاضر اللہ انہاں تمام پیارے دیا محنت اپنی بارگاہ اندر قبول فرمائے بزرگ انج بیٹھن تے جڑے نوجوان ہیں اور ٹیکا لا کے بیٹھن حالانکہ ٹیک لا کے مسیتے بونا ٹھیک نہیں اور ابو داؤد شریف دی روایت ہے نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن الحبوہ گوڑیاں نو جپا پا کے بھی مسیح بون تو میرے آقا نے منع کی تھے
کوئی بیمار ہے تو پھر ٹھیک ہے، جو کوئی تندرست ہے تو پھر ایویں نہ کرے، تھوڑا جا بس میں حصہ پانا ہے۔ اجمہ بھی تسی پڑھیا ہے، میرے تو قبل القاری شہین حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب بالتفصیل خطاب تسی سنیا، تے گرمی دی بھی اندر تھوڑی جی حدت محسوس ہو رہی ہے، لہذا تھوڑا زیادہ امتحان نہیں لواں گا، تھوڑی جی گفتگو کر کے سونے نبی دیاں سونیاں سونیاں باتاں کر کے تے پھر تو ہنو اجازت ہے۔ توجہ ہے ماشاءاللہ، تھوڑے جا بولے ہو، ناراض ہو کی گل ہے؟ میرے عزیز بھائیوں، بزرگوں، دوستو، قرآن مجید فرقان حمید دی میں جڑی آیت مقدسہ دی تلاوت اساں دے سامنے کی تھی ہے، ان دے اندر اللہ رب العزت اپنے سونے تے سونے دے بیلیاں دیاں گلاں کیتیاں نے، دل لگا کے بڑی توجہ نال انتہائی شارٹ اور مختصر جی گفتگو میں تیرے نال کرنی ہے۔ تھوڑے جا ٹائم ایویں کوئی 50 منٹ 100 منٹ 200 منٹ 250 منٹ لانے آپا منٹ ہی نے بھاویں 1000 لگ جائے، سنو گے ماشاءاللہ؟ سجاد چکو ہاں جڑے اکے پئے ہو، سارے ہی اک گئے جے ماشاءاللہ، سجاد لہرا کے ذرا کھچ کے اللہ اکبر، ماشاءاللہ ماشاءاللہ۔ اللہ اللہ رحمت دے موتیانو، بالکل پیارے تے نویں جملے، رحمت دے موتیانو دیندہ جے او رول سونا، رحمت دے موتیانو دیندہ جے او رول سونا، رب جد خود آکھے بول سونا، رحمت دے موتیانو وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى، جدو رب بلائے سونا ادو بولے اللہ اللہ، رحمت دے موتیانو دیندہ جے او رول سونا، رب جدو خود آکھے بول سونا، رب جدو خود آکھے بول سونا، رات میرا جیتے رب نے بلایا ہے، ستائیں آسمانہ تائیں سیر کرایا ہے، ستائیں آسمانہ تائیں سیر کرایا ہے، آنکھیں کیے چھڑ کے زمین آ جا، چھڑ کے زمین آ جا، عرشاں دے کول سونا، رب جد خود آکھے بول سونا، اور کولیا تلیٹ کے دے حبشی نے ڈولیا، آقا وال ویخ کے تے ایک راز کھولیا، آقا وال ویخ کے تے ایک راز کھولیا، کیڑا راز؟ انگارے بھی گلاب لگ دے، انگارے بھی گلاب لگ دے، انگارے بھی گلاب لگ دے، تجھے میرے کول سونا، انگارے بھی گلاب لگ دے، تجھے میرے کول سونا، رب جد خود آکھے بول سونا، رحمت دے موتیانو، رحمت دے موتیانو دیندہ جے او رول سونا، رب جد خود آکھے بول سونا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد، اچھی بولو صلی اللہ، میری مسجد دے ساڑھے امیر محترم جناب محترم میاں خالد سیف اللہ صاحب حفظہ اللہ تعالی تشریف لے آئے، اللہ آنا قبول فرمائے، اور میرے پیارے بھائی جناب محترم فضیلت الشیخ حضرت مولانا حبیب الرحمن ضیاء صاحب اور باقی جتنے اسٹیج دی اوپر علماء کرام تشریف فرمان، میں نام تو واقف نہیں،
چہریاں دی زیارت کر کے ایمان تازہ ہویا، اللہ کریم تمام دیا محبتہ قبول فرمائے۔ لو قرآن سنو اور سینے ٹھارو، توجہ ہے بھئی ماشاءاللہ۔ اللہ فرما دے نے فرمایا محمد الرسول اللہ، دل لگا کے سونیا میں تینوں ساری کائنات نالو آلہ بنایا جنت انسانہ دا اگلیاں پچھلیاں دا قیامت تک والے واسطے میں تینوں نبی بنا کے بھیجے ہیں، میں تینوں عظمت عطا کی تھی، میرے نبی دے ایک ایک انگ، نبی دے ایک ایک لمحے دی گارنٹی تے گواہیاں رب دا قرآن دے رہے آئے۔ نانا اگر قرآن دے اندر ٹبی ماریے، اللہ دے قرآن کو لو پوچھئے کہ سونے پیغمبر نو اللہ نے کنیاں شانہ دے نال نوازے آئے۔ میں قرآن دی سیر تینوں کرانا چاہنا وہاں، اللہ محمد الرسول اللہ، اللہ نے میرے آقا دی سیرت بھی اللہ بنائی، میرے پیغمبر دی صورت بھی اللہ بنائی، محمد الرسول اللہ، میرے پیغمبر دا کردار بھی اللہ نے اللہ بنایا۔ دوجے مقام تے اللہ دا قرآن کی کہہ رہے آئے، اللہ فرمان دینے لعمرکا انہم لفی سکرتہم یعمہون، اے میرے سونیا تیری ساری زندگی دی قسمیں، میرے سونیا تیرے پیدا ہون تو بعد، دنیا تے آن تو بعد، تیرے بچپناوی اللہ لعمرکا، سونیا تیری جوانی تے لڑک بندی قسم، اللہ دا قرآن کہندہ لعمرکا، میرے سونیا تیرے بڑھاپے دی قسم، تیرا بچپن بھی آلہ، تیرا لڑک پن بھی آلہ، میری سونیاں تیری جوانی تے بڑھاپا بھی آلہ، لعمرکا، اللہ دا قرآن کہندہ میرے نبی دی سیرت تے صورت بھی آلہ، لعمرکا، میرے پیغمبر دا تنور تصور بھی آلہ، لعمرکا، میرے پیغمبر دا تخیل بھی آلہ، لعمرکا، میرے پیغمبر دی ترقی تسلی بھی آلہ، لعمرکا، میرے پیغمبر دا اٹھنا تے بہنا بھی اللہ، لعمرکا، میرے پیغمبر دی حذاقت تے نزاکت بھی اللہ، لعمرکا، میرے پیغمبر دا کردار بھی اللہ، توجہ کری نبی دیا دیوانیاں گل بڑی پیاری، لعمرکا، سونیا تیری امامت بھی اللہ، لعمرکا، سونیا تیری خطابت بھی اللہ، لعمرکا، سونیا تیری جرت بھی اللہ، لعمرکا، سونیا تیری زندگی ساری اللہ، لعمرکا، سونیا تیرا مسلح بھی اللہ، لعمرکا، سونیا تیرا محلہ بھی اللہ، لعمرکا، سونیا تیرا ممبر بھی آلہ، لعمرکا، سونیا تیرے یار بھی آلہ، لعمرکا، سونیا تیرا غصہ تے پیار بھی آلہ، لعمرکا، سونیا تو اتنا احسن تے اجمل تے اشرف تے کامل تے اطیب مکمل بن کے آیا ہے، لعمرکا، میرے سونیا تیری نبوت فتوت مروت اخوت سروت آلہ، لعمرکا، میرے سونیا تیری ساری زندگی دے لیلو نہار آلہ، لعمرکا، تیرے موجو بہار آلہ، لعمرکا، تیرا غصہ تے پیار آلہ، میں قرآن کیا قرآن، میں نو میرے مٹھے مدنی دی سیرت دسنا، اللہ دا قرآن کہہ رہے آئے، فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، میں قرآن کیا قرآن، میرے پیغمبر دے دل دے اندر آئے نا، اللہ قبلہ بدل کے رکھ دے وے، اللہ دا قرآن فوراں بولے آؤ، فرمایا قد نرا تقلب وجہک فی السماء، نانا میں قرآن کیا قرآن ہے، میرے پیغمبر دا خلاق تے کردار کڈا پیارا، اللہ دا قرآن کہندہ ہے نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وإن لک لاجرن غیر ممنون وإنک لعلی خلق عظیم، میں قرآن کیا قرآن، توجہ کری کوٹرہ دا کشن والے اسیو لوگ نہیں
جڑے جناب 12 ربیع الاول دا دین ہوئے یا محرم ہوئے اسی ڈسپوزیبل لا شک نہیں ہاں جڑے جناب گھنگرو بن کے تے ڈھولا دیا تھاپا تے نچ کے ڈانس کریے تے نبی دے طریقے دے خلاف چلیے اسی نبی دی شان دسنے ہاں قرآن پڑھ کے دسنے ہاں وضو کر کے دسنے ہاں مسیتے وڑ کے دسنے ہاں ممبر تے چڑھ کے دسنے ہاں اگے چل درہ میں قرآن کیا قرآن میں نو میرے مٹھے پیغمبر دا اللہ اللہ کردار وخا دے اللہ دا قرآن کہندہ ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میں اللہ دے قرآن کیا قرآن میرے پیغمبر دا مکہ کڈا پیارا اللہ دا قرآن کہندہ ہے لَا اُقْسِمُ بِهَذَا الْبَلَدِ میں قرآن کیا قرآن میرے پیغمبر دا مدینہ کڈا پیارا ہے قرآن کہندہ ہے مَا كَانَ لِأَهْلِ الْمَدِينَةِ میں قرآن کیا قرآن میرے پیغمبر دا بدر کڈا پیارا ہے قرآن کہندہ ہے وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرِ وَأَنْتُمْ مَزِلَّةٌ میں قرآن کیا قرآن میرے پیغمبر دا حنین کڈا پیارا ہے قرآن کہندہ ہے وَيَوْمَ حُنَيْنٍ اِذَا جَبَتْكُمْ كَسْرَتُكُمْ میں قرآن کیا قرآن میرے پیغمبر دی چال کٹی پیاری ہے قرآن کہندہ ہے وَيَمْشِي فِي الْأَسْوَاقِ میں قرآن کیا قرآن میرے پیغمبر دا کھانا پینا کڈا پیارا وہ قرآن کہندہ وَقَالُوا مَا لِهَذَا الرَّسُولِ يَأْكُلُ الطَّعَامَ میں قرآن کیا قرآن میرے پیغمبر دی چادر کڈی پیاری ہے قرآن کہندہ یا ایوہ المدثر پیغمبر دی کملی کڈی پیاری ہے یا ایوہ المزمل میں قرآن کیا قرآن میرے پیغمبر دا یار غار کڈا پیارا قرآن کہندہ لا تحزن ان اللہ معنا میرے پیغمبر دا عمر کڈا پیارا قرآن کہندہ طاہا ما انزلنا علیک القرآن لتشکا میں قرآن کیا قرآن میرے پیغمبر دا دورہ جوائی عثمان قرآن کہندہ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ میرے پیغمبر دی جماعت قرآن کہندہ رضی اللہ میں قرآن کیا قرآن میرے پیغمبر دا علی کڈا پیارا ہے شیر چلی کڈا پیارا قرآن کہندہ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اس مجمع دے اندر اگر کوئی دیو بندی ہے تے میرے سر دا تاج کوئی بریلوی تے اہل حدیث تے میرے دل دی دھڑکن میرے ویر اختلاف چھڑ کے دشمنیاں کڑ کے عداوتہ کڑ کے دل چو بغض کڑ کے فیصلہ کر کے جا اللہ نے کڈا پیارا بنائے ہیں میں قرآن کیا قرآن میرے پیغمبر دا حسن کڈا پیارا قرآن کہندہ وَالضُّحَىٰ وَاللَّيْلِ اِذَا سَجَىٰ میرے پیغمبر دا سینہ کڈا پیارا أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ نبی دا ذکر کڈا پیارا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اذان اذان نہیں جندے چ نبی دا نام نہیں تکبیر تکبیر نہیں جندے چ نبی دا نام نہیں محفل محفل نہیں جندے چ سونے دا نام نہیں رب نے کیا سونیا قیامت یا کندہ تک جتھو تک میری خدائی دے جھنڈے لہران گے اتھو تک تیری مصطفیٰ دے جھنڈے لہران گے تکبیر شان مصطفیٰ شان رسالت شان صحابہ بلال بہت صاحب ہمارا بلال بہت صاحب ایسیو لوگ نہیں کچھ ہم سے کہا ہوتا کچھ ہم سے سنا ہوتا اوروں سے کہا تم نے اوروں سے سنا تم نے آئے ہمارے ساتھ بات کر یہ وہابی کی مسجد ہے اہل حدیث کا سٹیج ہے اہل حدیث کا طالب علم ہے مجمع اہل حدیث کا ہے درمیان کے اندر جتنے بھی مسالک کے لوگ ہیں فیصلہ کر کے جائیں نبی نو وہابی وڈے پرا جنہ جڑا سمجھے مار اندے سینے اندر بریسٹ اسی نبی نو وڈے پرا جڑا نہیں سمجھ دے اسی لوکی من دینے ہوئے جویں عقل منائے اسی یوں جمانے آ جویں سانو رب دا قرآن منا دا آئے اسی عقلات چلن آلے نہیں اسی قرآن دے منن آلے ہاں نبی دی عظمت اسی بیان کرنے ہاں قرآن پڑھ کے کرنے ہاں وضو کر کے پڑھنے ہاں مسیتے وڑ کے کرنے ہاں تے ممبر تے چڑھ کے کرنے ہاں اللہ دی ایویں فتوے ساڑے تھے
ایویں ساڈے تے الزام کملیا آ ساڈے کول بے اللہ اللہ میں تینوں کہنا چاہنا وا ربا تیرا نبی نال پیار ویکھے آئے سب نالو سونا تیرا یار ویکھے آئے سب نالو سونا تیرا یار ویکھے آئے اوے کیویں کراں میں ذکر دے حسن و جمال دا کوئی بھی نہ سانی بی بی یا منا دلال دا کوئی بھی نہ سانی بی بی آمنا دلال دا کیوں اے فلکاں دا چن تابیدار ویکھے آئے ربا تیرا نبی نال پیار ویکھے آئے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دیا دیوانیاں ذرا دل لگا کے گل سن دے جانا مسلمان کتنی پیار دیا گلہ میں کرنا چاہنا مٹھے مدنی دیا باتاں تاجدار مدینہ دی عمر مبارک 12 سال دیئے کتنے سال دی 22 دنیا چھڑ گیا میرے آقا دے آمن تو پہلا تے اماں آمنہ بھی جدائیاں دے گئیاں 6 سال دی عمر اندر جدو 8 سال دی عمر ہوئی تے دادا بھی چھڑ گیا میرے آقا دی عمر مبارک 12 سال دیئے کہ میرے آقا دی خدمت سردار عبد المطلب دے بیٹے ابو طالب میرے نبی دا چاچا اللہ اللہ انہ دی کفالت اندر میرے آقا علیہ السلام ابو طالب کاروباری بندہ یمن تے شام دی یا منڈیاں دے اندر کاروبار واسطے جا رہے آئے میرے نبی کہہ لگے نے چاچا جان تُسی چلے ہوتے میں ایک اللہ مکے کی کرانگا جے تُسی جا رہے ہو میرا تیرے تو بغیر دل نہیں لگدا میں نو بھی نال لے جا میرے آقا دے چاچے دے نال جا رہے نے تے جدو مکے دے وچوں باہر نکلے دور تھوڑا جہا پیڑا کیتا نا ایتھے جناب رستے دے اندر میرے نبی دی عظمت ترا چک کرنا میرے آقا دی شان تے دیکھ مسلمان ایتھے رستے دے اندر ایک بڑھا راہب رہندا ہے اللہ اللہ یہودی بڑھا راہب رہندا ہے تے ایڈا کوڑا تے کڑپتن دا ماریا ہویا انہیں اج تائیں کسی بندے نو پانی دا گھٹ تک نہیں پوچھیا تے آدھے جناب گھر دی چھت تے چڑھ جاندہ ہے انہیں تکیا کہ دوروں قافلہ پہ آندہ ہے انہیں آدھے ایک نوکر نو بھیجیا کہن لگیا جانا اور جڑا مکے دے وچوں قافلہ آ رہے آئے ایک قافلے دا جڑا امیر ہوئے انہوں کہہ دینا آج تو آڈا جدو ایتھوں گزرو دوپہر دا ویلا ہے آج دوپہر دا کھانا میرے کو لو کھا کے جانا ہے اے میں اگے نہیں جانا مسلمان اندہ بندہ دوڑ کے آکے قافلے والے انہوں کے آنا میرے نبی دے چاچا جان قافلے دے اندر انہاں نو آکے گل کی تھی کہ سردار جی او بحیرہ راہ بڑھا کہہ رہے آئے کہ آج میرے کنو تسی دوپہر دی روٹی کھا کے جانی ہے توجہ گل بڑی قیمتی ہے ایک قافلے والے پریشان ہو گئے انہیں کدی کسی نو پانی دا گھٹ نہیں پوچھیا تے آج پتیلے چڑھائی بیٹھا انہیں کدی کسی نو پانی نہیں پوچھیا آج روٹی پکائی بیٹھا تے گل کیے وجہ کیے اللہ اللہ دسترخوان لگ گیا کھانا تیار ہویا تے میرے نبی دے چاچا جان کہن لگے کہن دینے اے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم میں کرنا تو سامان دی رکھی بے جا اسی جانے آئیں دی دعوت قبول کر کے آنے اللہ اللہ تیرے جو گالے آوانگے میرے آقا نو سامان دی کولے بٹھایا باقی قافلہ چلا گیا تے جدو دسترخوان تے بے گئے اے بڑھا راہب کہن لگیا سارے آگئے جے ابو طالب کہن لگے جی جی سارے آگئے کوئی پیچھے رہندہ تا نہیں ایک کہن لگے کوئی نہیں رہندہ ایک میرا پتی جائے او سامان دی رکھی بیٹھا ہویا اے بڑھا راہب کہن لگے واہ اے قافلے والے ہو تو آڈی مثال تا ایمے میں جمیں بغیر لاڑے دے جنج کسے دے دروازے تے چلی جائے تو آڈی مثال تا اس برات رنگیے
جڑی بغیر لاڑے دے کسے دے بوئے تے چلی جائے وہ جن دے پیچھے میں انہا کچھ کیتا ہے انہوں تا پیچھے چھڑ آئے جے اللہ اللہ میرے آقا نو بلایا میرے آقا دسترخوان تے بیٹھے ہوئے میرے آقا دسترخوان تے بیٹھے ہوئے تینوں کے آقا ابو طالب تیرا کی لگ رہا ہے میرے نبی دے چاچا کہنے لگے میرا بیٹا لگ رہا ہے ایک کہندہ تیرا پتر نہیں ہو سکتا اے تیرا بیٹا نہیں ہو سکتا کیوں میرا بیٹا ہے ایک کہنے لگیا میں آدھیا پہلیاں کتابہ پڑھیا ہے جڑا آخری نبی آئے گا ان دا باپ بھی فوت ہویا ہوئے گا ان دی اممہ بھی فوت ہوئی ہوئے گی اے میں نو عام نہیں لگدا اگر اجازت ہوئے تے میں کوئی نشانی ویکھنا چاہنا انہیں جناب کپڑا ہٹایا دو کندیاں دے درمیان اندر مہر نبوت لگی ہوئی ہے ایک کہنے لگیا ابو طالب اے تیرا پتی جائے اللہ دا آخری نبی بن کے آنے والا ہے ان دے سر تے نبوت دا تاج رب نے سجانا تے میرے آقا نو اللہ نے کن نشانات فرمایا اللہ اللہ درہ دل لگا کے گل سن دے جانا وہ کنا سونا رب آقا نو بنایا سونے آتے مان ٹوٹ گئے کنا سونا رب آقا نو بنایا سونے آتے مان ٹوٹ گئے رب ریجانا لے آقا نو سجایا سونے آتے مان ٹوٹ گئے اللہ اللہ سونے دیول فجر پیشانی ویخ کے دنیا ہوئی دیوانی جدو زلفانو چہرے تو گٹایا سونے آدھے مان ٹوٹ گئے موڑ موڑ چن وکھے آمنہ دی گلیے موڑ موڑ چن وکھے آمنہ دی گلیے تیرے نالو چنہ سونی میرے آقا جی دی تلیے جدو چن نے تکایا تھوڑا جنہ شرمایا پھر تارے انو بولایا جدو تارے چھرمٹ پایا او دو سب نے گایا کہ سونے دے مان ٹوٹ گئے اللہ کو دعا ہے میرے عزیز بھائیو اتنی حاضری کافی شافی وافی ہے باقی گلہ جمعے جو ہندیاں رہن دیاں مرکزی جامعہ مسجد محمدی اہل حدیث اپنا گندیا روڈ دی اوپر اتھے میں دوڑا طالب علم دوڑی خدمت چانا میرے پیغمبر دی عظمت قرآن پڑھیا نبی دی ایک ایک ادا مختصر وقت اندر میں تیرے اگے پیش کی تھی اسی اس نبی دے تابع داراں پگڑے پان نال تے جلوس کڈن نال تے بازاراں چ سلنسر سکوٹراں دے لا کے نبی دی محبت دا ثبوت نہیں ثبوت نبی دا تد دے کہ نبی دا کہنا من نبی دے طریقے تے چل نبی دے نقش قدم تے چل کے نبی دے یاراں دے طریقے تے چل انشاءاللہ حیات باقی ملاقات باقی باتاں پھر ہون گیاں دعا فرما دیو اسی مسجد دے مؤذن اور خادم محمد انور کمبوز صاحب اللہ پاک نیک سال اولاد عطا فرمائے اور والدین دی مغفرت فرمائے تو آڈا زیادہ امتحان نہیں میرے پائیدار ڈرے کہ حضرت بلال حبشی رضی اللہ عنہ دی عظمت اندر جو کہ ملک و ملک وہ جملے گونجے وہ دو جملے سنا دے تھکے تو نہیں سجاد چکو ہاں جڑے تھک گئے ہو ماشاءاللہ اچھا نہیں تھکے اللہ اللہ حبشوں آئی شان تک لے میرے امیر محترم بیٹھن بڑا پیار میرے نال بڑی محبت ماشاءاللہ مقام صحابہ شان صحابہ حضرت مولانا قاری مولانا ماشاءاللہ ماشاءاللہ اب ایک کوئی نام ملے نبی دے یاران دی شان اللہ اللہ بسم اللہ شان وکرام نادد آدم جی میں تابدار اللہ اللہ دل لگا کے کالا رنگ تے حبش دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کلمہ چھڑ دے بلال نو کہن کافر
پتھر مار دے تلیاں چکن لا کے تے کلمہ نہیں چھڑنا نہیں چھڑنا نہیں چھڑنا اے بلال کے تسی ویکھ لو اپنا دل لا کے رب نے رنگ بلال دا ونڈ چھڑے آئے ہر سونے مکھڑے تے دل لاگے میں ایک جملہ اکثر کہنا ہونا تے آج بھی کہہ دینا اکثر ہی کہنا ہونا پیار نال اے میرا ایمان ہے میری محبت ہے میرا یقین ہے میرے نبی رنگا چٹا رنگ کسے دا تو سب بولنا آندھنے نہیں میرے نبی رنگا چٹا رنگ کسے دا تے بلال رنگا کالا ربا ایک ہی کی تائیں انج پہ لگ دے آسمان تو آواز آ رہی ہے تینوں کی پتا جو جملہ سمجھ آئے بے انصافی نہیں کرنی سجاد لہرا کے سبحان اللہ کہہ دینا مشیت کہہ رہی ہے تینوں کی پتا بلال نبی دی مجلس وچ ایویں پھبے گا جی میں گورے مکھڑے تے کالا تل پھبدا یہ میرے آقا دے یاران دی شان ہے اللہ مجمع بیدار ہے ڈاؤن میرا دل کر دا مڑ مڑو شروع ہو جاؤں اللہ اللہ بڑی پیاری گلے حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولے آنئی ایمان تک لے کعبے یوں پر ازان تک لے آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون اے غور پیا تور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا تور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا اور کالے رنگ وچ جمال تکے آئے کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے جس نے سونا بلال تکے آئے آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون اے غور پیا تور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا پھل ککر دا جڈا بھی حسین ہوئے لوگ یہاں نے وابی علی نو نہیں مندے علی نو نہیں مندے سنی پھل ککر دا جڈا بھی حسین ہوئے کدے کلی دی ریس نہیں کر سکدا میاں اکرم صاحب پھل ککر دا جڈا بھی حسین ہوئے کدے کلی دی ریس نہیں بولو کر سکدا لکھا سخی زمانے تے ہن پر کوئی سونے دی تلی دی ریس نہیں کر سکدا تے لکھ بھیس ابلیس شیطان وٹائے ان دے ولی دی ریس نہیں کر سکدا بلال میرے حضور تائک پاسے کوئی علی دی ریس نہیں کر سکدا اللہ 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 میرے بھائی کہہ گئے شان وکھرایا مینا دے لال دا شان وکھرایا مینا دے لال دا کوئی بھی سونا نہیں سونے دے نال دا شان وکھرایا مینا دے لال دا حیات باقی ملاقات باقی انشاءاللہ زندگی رہی تھے پھر سے دعا جی ڈرائی دیتا جائے یار ٹھیک ہے مولوی دا گلے کو ٹریکٹر دا انجن تھا نہیں جڑا بوئی نا جمعہ پڑھایا پھر جمعہ تو بعد میں پروگرام کر کے تو سادے کول آیا
कल भी 2-3 प्रोग्राम तो जगह ते हाज़री है। अल्लाह पाक हिम्मत दे देंदा भाई तुहाडा प्यार। तवज्जो नाल अज़मत बाप मैं जुमले लिखे और इंटरनेट ते लखां दी तादाद अंदर लोगों ने सुने। अजीज भाइयों, जिन्हां ने प्यो की कदर की थी ना उन्हें इज्जत पाई। इत्थे औलादां आंदियां ने अं काम रखो तो मुड़ तो मैं टुरिया रस मुड़ मैं अड़दा नहीं इंशाअल्लाह, जोर जोर लाई रख हमेशा। तवज्जो है माशाअल्लाह। अज़मत बाप। अच्छा मैं गल आना होना, लोग आंदे ने कि जिंदे जेड़े घर च मां ना ना होए वो वेड़ा सुंजा हो जाता है, कोई शक नहीं। लेकिन मैं कहना जेड़े पुत्र की जिंदगी च प्यो का प्यार नहीं, उनकी सारा जग ही सुंजा हो जाता है, उनकी सारी कायनात ही सुंजी हो जाती। मेरी अजीज भाइयों, जिन्हां दे बाप जिंदा ने कदर कीता करो। मेरे नबी का फरमान है, बुढ़े बाप की दुआ अल्लाह कदे भी रद्द नहीं करता। जिहड़ी औलाद दे हक अंदर बाप हथ चके, ये बाप नूं अल्लाह ने इजाज़त दिता है कि प्यो जदों भी दुआ करे ना पुत्र दे हक अंदर मेरा अल्लाह कबूल फरमा लेंदा है। जो दुआवां लिया करो बुढ़े प्यो को, ये ना आख्या कर बाबा चुप कर, तेन तो पता ही कोई नहीं। और जिन्हें तेन उंगल ना ला के इत्थे तक पहुँचाया, अज कानून की कुर्सी ते बह के तू उन्होंने कानून सिखाए। मेरे बाप फौत हुए 10 साल हो गए, मुल्को मुल्क दूरों दूर, मुगल साहब अल्लाह थोड़ी मोहब्बत कबूल फरमाए, दूरों दूर मैं सफ़र करके जाना, रात नूं घर जाना। यकीन करो वक़्त सी बाप नाल लैके चलदा सी। अज कबरां दा परौना है, अज कजे जींदा हुंदा ते वेखे अल्लाह ने की शाना दित्तियां ने। ओए कदर कीता करो, बुढ़े प्यो दा दिल ना दुखाया कर। मेरे आका ने फरमाया रिज़ल्लाहि फी रिज़ल वालिदैन व सुख्तुल्लाहि फी सुख्तिल वालिदैन। जमीन ते बुढ़े मापियां नूं नाराज करेगा अरशां ते रब नाराज, जमीन ते बुढ़ा प्यो ते मां राजी ते सोना रब भी राजी। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह अन्हु फतह मक्का दा मौका अपने बाप नूं कंधियां ते चक के लियाए। अबू कुहाफा रज़ी अल्लाह ते मेरे आका नूं कहन लगे, सोने मेरे बाप नूं कलमा पढ़ा दिओ। मेरा अब्बा अखां तो नबीना हो गया है, नज़र नहीं आता, बिनाई पिछे चली गई बीमारी नाल कमजोरी नाल। मेरे नबी ने फरमाया, अबू बकर हल्ला तरकत शैख़ फ़ी बैतिही, तू घर ही रहना सी, मुहम्मद नूं आके कह देंदा मैं तोड़ घर ही आके कलमा पढ़ा जाना सी। कितना प्यार बाप। ये बात मेरे आका ने जनाब अबू बकर सिद्दीक दी वजह तो की थी। अल्लाह अल्लाह बाप टुरिया ते पुत्र दे सिर ते पग आई थी, उनका भार किए। मैं अपने कलम अंदर लिखिया, ले बाबा हूं पग तेरी ते सिर मेरे ते आई, ये चीज चुकन मैं जोगा नहीं सा, जड़ी रब मेरे ने चकाई। मैं छोटा मेरिया बहना छोटिया अते छोटे मेरे भाई, ये चीज चवन मैं जोगा नहीं सा, पर मौत बड़ी हर जाई। ओए यद्दी राती ओए बिछड़े ओ साथों, एक ही कर गए ओ झेड़ा, हसत बुए खुले रखे तू सपरत न कीता फेरा। ओए सारे लोकी गल लग रोए, अबू दे गया दर्द जुदाया, सारे लोकी गल लग रोए, अबू दे गया दर्द जुदाया। उस जाते जा तेरा लाया, जिथों परतना सैया ते बिलाल ने वीरो बिलाल ने भाइयो रो रो के ता चारे शेर बना, बिलाल ने यारो रो रो के ता चारे शेर बनाए। एक दिन परौने नू जा नहीं पैंदा जेड़े चल दुनिया ते आए। इंजदा इस दुनिया ते बंदिया रख ले बैन खलोन, जे रवे ते हसन सारे,
ٹر جاویں تے رون یا رب لک الحمد کما ینبغی لجلالی وجهك وعظيم السلطان اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہ سونے جن مسلمان بیمار پریشان حال نے اللہ سب دیاں پریشانیاں دور فرما، مولا کریم اس مسجد مرکز نو تا قیامت آباد و شاد فرما، اس مسجد خطیب و ایمان اور جتنے منتظمین نے اللہ تمام دیا محنتاں قبول فرما۔ میری مسجد صدر محترم میاں خالد سیف اللہ صاحب اور اس مسجد جتنے تمام ممبران اللہ سب دے محبت پیار قبول فرما، بالخصوص جناب پیارے بھائی حبیب الرحمن ضیاء صاحب اور انہاں دی ٹیم جنہاں نے دی کانفرنس دی انتظام و اہتمام کیتا، اللہ سب دیاں محنتاں کابشاں قبول فرما لے۔ اللہ جنہیں اسی تیرے اگے ہاتھ اٹھا کے بیٹھے ہاں اللہ سانو خواب اندر کملی والے دا دیدار نصیب فرما دے، اللہ زندہ رکھی ایمان تے اللہ موت دیا بے ہوشیاں چ کلمہ نصیب فرما دے، اللہ میاں کرم صاحب انہاں دے والد محترم نو صحت عطا فرما دے، اللہ سونیا جنہ دے باپ بیمار نے، ماما بیمار، پہن پائی بیمار، اللہ سب نو شفا عطا فرما۔ اللہ میرے سمیت جنہ دے باپ ٹر گئے قبران دے پرونے بن گئے، اللہ قبران نو جنت دی کیاری بنا، صحیح معنی اندر سونے دی عظمت سیرت نو سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔